اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا قال النبي صلى الله تعالى عليه وسلم من سره أن يبسط عليه رزقه وَيُنْسَأَ لَهُ فِي أَثَرِهِ فَلْيُبَرِّ وَالِدَيْهِ أَوْ كَمَا قَالَ صَلَّى اللَّهُ تَعَالَى عَلَيْهِ وسلم۔ میں اور تسی دنیا تے آئے ہاں، پیدا اللہ دی ذات نے کیتا ہے، مگر سبب ساڑے آن دا ساڑے ماں باپ بنے نے، انجی ہے۔ پیدا اللہ نے فرمایا ہے، مشیت مرضی اور رضا اللہ دی، مگر ساڑے دنیا تے آن دا ذریعہ سبب اور باعث کون بنے نے؟ بولو یا والدین بنے نے۔ قرآن پاک اندر کئی ایک مقام ایسے نے جتھے اللہ تعالیٰ نے والدین دا یعنی مائی باپ دا ماں پیو دا ذکر اپنے ذکر نال جوڑ کے اللہ نے کیتا ہے۔ ایک مقام نہیں، کئی مقام۔ علماء بیٹھے نے، پوچھ لو، اللہ اکبر کبیرہ۔ حضرات کئی مقام ایسے پہلے اللہ نے اپنی عبادت دا ذکر کیتا، نال ہی ماں باپ دی خدمت دا ذکر کیتا ہے، تاکہ دنیا نو پتہ چلے پیدا کرنے والی ذات اللہ دی ذات ہے، پالنے پوسنے والے ماں تے باپ نے۔ کوئی اپنے ماں باپ دی بے قدری نہ کرے، کوئی اپنے ماں باپ دی بے قدری نہ کرے، حوصلہ شکنی نہ کرے۔ اللہ اکبر کبیرہ۔ جنم دیتا ہے تے ماں نے، سارے بولو جنم دیتا ہے اے لفظ ماں نا، ماں کو آنا سوکھا ہے تے بڑھنا ذرا اوکھا ہے۔ انجا والو کتنیاں ماواں جو ماں بڑھ دیاں بچے نو جڑ دیاں موت دی آغوش اندر قبری سو گئی۔ ایک نہیں، ہزاراں ماواں ایسیاں جو ماں بڑھ دیاں اللہ دے سپرد ہو گیاں۔ معلوم ہوندہ ہے کہ ماں جان جوکھا اندر پا کے اے لال جڑے نے، ماں نے موت دا دروازہ ویکھ کے اے لال جڑے نے، ماں نے موت دی اکھاں وچ اکھاں پا کے لال جڑے نے۔ اور باپ جو محنتاں کردہ رہا اولاد واسطے، مزدوریاں کردہ اولاد واسطے، مشقت کردہ اولاد واسطے، جان کھپاندہ ہے۔ نہیں بولے باپ کھپ دے کدے واسطے؟ اولاد واسطے۔ ادھی رات اٹھ کے سپاں دیاں سریاں مد کے فصل نو پانی لاندہ ہے باپ، کدے واسطے؟ اپنا پاکستان چھڑ کے دوسرے ملکاں چ مزدوریاں کردہ ہے، بولو اولاد واسطے۔ حضرات
ماں بھی مشقت کر دیے باپ بھی. اچھا یار گل سنو, یار یاراں دا بڑا خیال کردے نے, کڑھائیاں کھواندے نے, پیزے تے برگر کھواندے نے, یہ میرا یار ہے, میرا اے فرینکلی یار ہے. اے یار تیرا کدوں کدا بنیا ہے جی, اے میرے تے جان قربان کردا ہے. اچھا لیا تینوں پتہ ہی نہیں, سب تو زیادہ تیرے نال مخلص تے سب تو زیادہ تیرا احساس کرنے والے وہ تے تیرے ماں باپ نے. تو دنیا تے آیا بھی نہیں سے, 49 والیا کن کھول کے سن لے, تو جمعیا بھی نہیں سے, تیری ماں تیری ادو بھی خیر خاص. اب پتہ نہیں کنوں کہٹا پیکج لا کے تے کھچا مار کے آخر تے ہولی جے کہندا چلو اپنا خیال رکھنا. بڑا ٹھلا جا منہ کر کے کہنا اپنا خیال رکھنا. انہیں تینوں جنیا ہے, انہیں تیرے جنم دیاں تکلیفاں برداشت کیتیاں نے. اے پیار دیاں گلاں اونوں کہہ جدے قدمہ تھلے اللہ تیری جنت رکھی ہے. ساری دنیا تو زیادہ مٹھیاں گلاں اونا نال کر جنہ نے تیری خاطر جان تکلیفاں چپائی ہے. وہ کون نے؟ ادھے بول دے نے, ادھے پتہ نہیں زمین چو اگے نے. سب تو زیادہ مٹھیاں گلاں اونا نال کریا کرو جنہ نے تینوں جمعیا جایا پالیا پوسا. بندے ہیں جدو تو ماں دے پیٹ اندر سے نا, ماں دے پیٹ اندر پیدا نہیں سے آئے لے, دائیاں نے کیا انج دا کھانا ہی انج دا نہیں کھانا. اللہ دی قسمیں وہ کھان جو بھی احتیاط کرن لگ پئی. دائیاں نے کیا پوڑیاں نہ چڑھی, وہ بچاری پوڑیاں چڑھنا چھڑ گئی. دائیاں نے کیا انج نہ کری, وہ جویں جویں سیانیاں بیبیاں کہندیاں گئیاں تیری ماں ہوئے. پتہ چلیا تو جمعیا بھی نہیں سے, تیری ماں تیری ادو بھی خیر خاص. اللہ اکبر. ایویں نہیں اللہ دا قرآن اعلان کردہ. توجہ میرے ول جا کے سن لے, ہوشیار ہو کے سن لے. اب میرے ویر شیر محمد لاہوروں آئے نے, اللہ انہاں دی زندگی چ برکت کرے تے انہاں دی الجھنا ساری اللہ دور کر کے سارے معاملے حل کر دے. بڑیاں میں تقریراں دی مسجد کر کے آیا. اے میرا بہت پیارا ویر ہے. حضرات بھائی عمر دراز واسطے دعا کرو اللہ نیک پتر دے. او دے حقیقے دے جلسہ کران گے. حضرات گرامی توجہ فرماؤ ذرا, مالک دا قرآن کی کہہ رہا ہے, وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اللہ ذوالجلال نے فرمایا اے بندے تیرے رب دا فیصلہ ہے, تیرے مالک دا فیصلہ ہے, تیرے کریم دا فیصلہ ہے. اللہ اللہ کسی دنیا دی کوڑ دا فیصلہ نہیں, یہ دنیا دے کسی چھوٹے موٹے جج دا فیصلہ نہیں, یہ ساری کائنات دے رب دا فیصلہ ہے. اللہ پاک دے علاوہ کسی دی پوجا نہیں کرنی, اللہ دے علاوہ کسی دی عبادت نہیں کرنی. اللہ اللہ اس اللہ دی بندگی کرنی ہے, اس مالک دی بندگی کرنی ہے جن نے پوری کائنات نو بنایا ہے. اللہ اللہ مالک کائنات نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. عبادت کرنی ہے تے اللہ دی کرنی ہے. اللہ اللہ رکوع کرنا تے اللہ دے سامنے, سجدہ کرنا تے اللہ دے سامنے, چڑھاوا چڑھانا تے اللہ دے نا دا, منتاں منوتیاں اللہ دے نا دیا, سوراں پکارا اللہ دے نا دیا, سبیلاں لانیاں تے اللہ دے نا دیا, دیوے بالنے تے اللہ دے نا دے, بکرے چھترے تے اللہ دے نا دے. اللہ اللہ ہر قسم دا بندارہ بننا تے اللہ پاک دے نا دا. پہلے اللہ نے اپنا تذکرہ فرمایا, نال فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اپنے والدین دا ادب کر دیا رہنا, نیکی کر دیا رہنا, احسان کر دیا رہنا. مسلمان نے گلتے آنل سن لو, 49 والو گلتے آنل سن لو, دوسرے تے ہاتھاں چھوڑ والو اللہ تعالیٰ آنا قبول فرمائے. اللہ اللہ توجہ فرماؤ ذرا. ہر بندہ چاہتا ہے
اللہ میری روزی فراغ کر دے وے. ہر بندہ چاہتا اللہ میری عمر دراز کر دے وے, چھیتی موت نہ آئے, کدے رزق دی ٹوٹ نہ آئے. ہر بندہ ہی چاہتا ہے روزی اندر بھی برکت ہوئے, زندگی اندر بھی برکت ہوئے. کیوں بھی انجی ہے؟ امیر بھی چاہتا ہے, غریب بھی چاہتا ہے روزی چ بھی برکت ہوئے, زندگی چ بھی. اب بولو مرو مدینے جا کے. ہر بندہ چاہتا ہے روزی چ بھی برکت ہوئے, زندگی چ بھی. اللہ رزق فراغ کر دے وے, عمر دراز کر دے وے. ہر بندہ چاہتا ہے, ہر بندہ چاہتا ہے. اللہ اللہ میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ چاہتا ہے اللہ پاک روزی فراغ کر دے وے, جیڑا بندہ چاہتا ہے اللہ عمر دراز کر دے وے. فَلْيُبَرِّ وَالِدَيْهِ, اس بندے نو چاہیے اپنے ماں باپ نے نیکی کریا کرے, اپنے ماں باپ نو سکول پہنچایا کرے, اپنے ماں باپ دی عزت کریا کرے. اللہ گیا تو جو میرے پاک نبی دی حدیث سنو, ماں حق الوالدین علی ولدہما. میرے نبی دا فرمان, میرے نبی دا فرمان. اللہ اللہ سرفراز بہ جا, تھک جا سے بہ جا, بڑا پد کر کے جھوک دادو تو میاں باکر دے پنڈو آئے. حضرات گرامی توجہ فرماؤ حضرات, اسی بندے سے آن لینے ہیں نا جڑے اپڑ در اے چوک دادو تو آئے پائی پھر تو میرا گون نہیں پھرتا. اللہ تو انہوں سلامت رکھے. کہ مسجدہ کی نہ ہے مسجد عائشہ چاہنے والوں, اللہ قیامت والے دن سیدہ عائشہ دے شوہر آمنہ دے لال دے پرچم تھلے کٹھیاں فرمائے. اللہ کملی والے دا ساتھ نصیب فرمائے. حدیث سنا رہے ہیں, حدیث سنا رہے ہیں. اللہ اللہ حدیث سنو, میرے پاک نبی دا فرمان سنو. اللہ میں جنیاں حدیثاں روز سنانا اللہ یہ صدقہ جاریہ میرے شیخ عبداللہ امجد چھتوی رحمت اللہ علیہ واسطے فرما. مولانا عتیق اللہ اللہ انہوں نے عمر دراز فرما. شیخ الحدیث استاذ العلماء مولانا عبدالحلیم بھی قبر روشن فرما. میرے مربی و محسن مولانا معین الدین اللہ انہوں نے قبر تے رحمتہ برسا. حضرات گرامی توجہ فرماؤ حدیث, ماں حق الوالدین علی ولدہما. آقا جی ماں پیاں دا اولاد تے کی حق ہے, ماں باپ دا اولاد تے کی حق ہے, ماں پیاں دا اولاد تے. چھوٹا جا سوال ہے, بڑا سوال ہے. ماں پیاں دا اولاد تے آج دے پتران نے ماں پیاں نو بولن جوگا چھڑے آئی نہیں. ابا گھر وچ بول نہیں سکدا, کوئی مسئلہ ہوئے کہندا ابا تو چپ رہ تینوں تے بولنا ہی نہیں آندا, اما تو چپ رہ تینوں کی پتا ہے. اے سیانا جمپیا وڈا جمپیا ہے, اور نہ ہی نہ سیدھے سادھیاں دا دل توڑیا کر, نہ باپ نہ ماں باپ نو چپ کرا کے انہاں دے کلیجے نو ٹھیس نہ پہنچایا کر. اللہ اللہ حضرات ایک ویلا سی نا, ایک ویلا سی تیرا وچ ہی موتر نکل جاندا, ایو تیری ماں تینوں توندی سی, ایو تیرا باپ تینوں صاف کردا سی. ہن تو کہنا تانوں تے بولنا نہیں آندا, ہن کہنا تانوں او دے انہوں نے بولنا آندا سی جدو تیرا موتر کچھے چ نکل جاندا سی, او دو بڑا انہوں نے بولنا آندا سی, ہن تینوں بولنا آندا ہے. نہ چاڑیا کر تے نہ چڑکیا کر. میرے رب نے قرآن اندر فرمایا لا تنہرہما, خبردار ہوئے بی اے کر گئے, ایم اے کر گئے, ایف اے کر گئے, چڑکی نہ ماں پیانو. لا تقل لہما اوف, جے مائی باپ دی کوئی گل چنگی نہ لگے اوف نہیں ہو آکھنا, اوف نہیں ہو کہنا, اوف نہیں ہو کہنا. میرا رب تینوں اوف دی اجازت نہیں دیندا, میرا رب تینوں چھڑکن دی اجازت نہیں دیندا. اللہ اللہ گل میں کی کر رہا سا حدیث نبی پاک دی, آپ دا فرمانے عالی شان. آقا جی ماں پیاں دا اولاد تے کیا دس دیں نبی پاک نے کی فرمایا ہے, اے سن لو تے دلاں تے لکھ لو, اپنے دلہ دیاں میمریاں تیار کر لو. حضور نے ماں پیاں دا حق اولاد تے کی دسیا. آپ نے فرمایا ہما جنتک و نارک
یہی تیرا جنت نے یہی تیرا جہنم نے جے خدمت کرے گا عزت کرے گا احترام کرے گا اللہ جنت تیرے نام الاٹ کر دے گا جے ماں پیو نو ستائے گا ماں باپ نو روائے گا ماں باپ دا دل دکھائے گا جہنم چلال کر دیتا جائے گا یہ تیرا جہنم بھی لے تیرا جنت بھی لے اللہ اللہ مسلمانوں آپ پہ دھیان کر لو آپ پہ دھیان کر لو میرے نبی نے راواں دس دتیاں نے میرے آقا نے رستے سمجھا دیتے نے اور رستہ چننا تیرا کام ہے انتخاب کرنا تیرا کام ہے ماں باپ دے سامنے بڑھ بولا بڑھ کے بولیا نہ کر ادب دے نال بولیا کر احترام نال بولیا کل جدو تو جو بڑھاپے چ آئے گا تیری اولاد جوان ہوئے گی کل تیری اولاد بھی تیرا ادب کرے گی کل تیری اولاد بھی تیرا احترام کرے گی اللہ اللہ آپ نے فرمایا ہما جنتک و نارک تیرا جنت بھی ہے تیرا جہنم بھی ہے آؤ آگے چلیے ذرا اور آگے چلیے دھیان میرے وال کرو اللہ جاندا جے میں تہاڈی نیند دا بھی احساس کراں گا میں تہاڈی تھکان دا بھی احساس کراں گا میں تہاڈے کھانے دا بھی احساس کراں گا بڑی سپیڈ نال تیز تقریر کراں گا تاکہ بہتیاں گلاں میں تینوں تھوڑے ٹائم سناواں اللہ تہاڈا آنا قبول فرمائے پوری توجہ میرے وال پوری توجہ سرکار دی حدیثاں میں تیرے دامن چ سجاواں گا اللہ دے قرآن دی آیتاں میں تیرے دل دے گلدستے اندر سجاواں گا اللہ اللہ بیت اللہ یاد آ گیا خانہ کعبہ یاد آ گیا 2 مہینے پہلے اللہ نے مدینے اندر تقریر دا موقع عطا فرمایا اللہ سونیا پھر جی پیا کر دے اللہ سارے جلدی بلا لے آج جنہیں پیار والے آئے نے انہاں سارے مکے بلا لے اللہ انہوں نے مدینے بلا لے جڑا نہیں بولتا انہوں سورے ہوتے پہنچا دے نہیں بول دے پھر کسے پاسے تک کلیے نا توجہ ہے بیت اللہ دا طواف ہو رہا سی کی ہو رہا سی بولو ذرا بیت اللہ شریف دا طواف ہو رہا ہے دنیا چکر لا رہی ہے طواف کرنے والے دے اندر عبداللہ بن عمر رضی اللہ تعالی بیت اللہ دا طواف کر رہے نے اللہ اللہ طواف دا منظر ہی بڑا عجیب ہوتا ہے بیت اللہ اندر طواف ہو رہا ہے عبداللہ بن عمر بھی طواف پہ کر دے نے ایک نوجوان اللہ اللہ یہ دے موڑیاں تے بڑھی ماں سوارے ماں ہڈیاں دا ٹانچہ بڑی ہوئی تو جو ہے ماں وڈیری ہڈیاں دا ٹانچہ بڑی بیت اللہ دا طواف کرا رہے ہیں کہتے کہندہ امی لو زمزم دا پانی پی لے کہتے کہندہ امی لو حجر اسود رو بوسا دے لے اللہ اللہ اپنی مانو بیت اللہ دے چکر لوا رہے ہیں بیت اللہ دا طواف کرا رہے ہیں انج طواف کر دیا جناب عبداللہ بن عمر نال ملاقات ہو جاندی ہے عبداللہ بن عمر نال ملاقات ہو جاندی ہے کہندا ذرا جی رک جانا ایک مسئلہ سمجھا جانا میں اپنی مالو بیت اللہ دا طواف کرا رہا پھر صفا مروہ دی سعی کراواں گا مسئلہ یہ پوچھنا چاہنا کیا میں اپنی ماں دا حق ادا کر چھڑیا ہے توجہ کیا میں اپنی ماں دا حق نہیں تسی نہیں بولے کیا میں اپنی ماں دا حق حیران ہو گئے میرے عبداللہ بن عمر حیران ہو گئے عبداللہ بن عمر اور یار کنج دیا گلہ کرنا ہے کدے جمڑ والی ماں دا بھی حق ادا ہویا ہے جڑی ماں نے جان جو کھاندر پا کے تنو جڑے آئے جڑی ماں نے جان جو کھاندر پا کے تنو جڑے آئے یہ لگدا تسی نہیں ہے ضرور سننے نے چلو آگے چل کے سنا دینے ہیں ہون آئے جو ہوگے کدے واسطے ہیں حضرات توجہ فرماؤ ذرا اللہ اور تو پوچھنا ہے میں ماں دا حق طواف کرا کے ادا کر دیتا کدے ماں دی بھی حق ادا ہوئے نے ہاں تینو اللہ نے بڑی وڈی نیکی عطا فرمائی اللہ سوڑے میں تیرا شکریہ ادا کرنا مینو فقیر نو بھی اللہ نے اے نیکی عطا فرمائی میں ماں دا ہاتھ پڑھ کے رمضان دی 27ویں رات اپنی ماں نو طواف کرایا اپنے باپ نو طواف کرایا تو انو سنا رہے ہیں تسی بھی نیکی کر لو او جوانو بڑا کمایا مراسیاں تے سٹیا بڑا کمایا تے ڈوما تے سٹیا بڑا کمایا تے بہن واجیاں تے سٹیا نا چنگے کم
جمعہ تے لایا کر، ماں نو حج کرا دے، باپ نو حج کرا دے، ماں نو عمرہ کرا دے، باپ نو عمرہ کرا دے۔ اللہ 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 توجہ میرے ول فرماؤ ذرا، اللہ پاک نے تینوں بڑی بڑی نیکی عطا فرمائی، اپنی ماں نو تو آپ کرا رہے ہیں تے جے ماں دا حق پوچھنا چاہنا ہے نا، توجہ میرے ول، جے ماں دا حق دا پوچھنا چاہنا ہے، جدو تیری ماں نے تینوں جڑیا سی، جدو تیری ماں نے تینوں جنم دیتا ہے، تیرے جنم دے ویلے تیری ماں نے ایک ٹھنڈا سا پریا، تیرے جنم دے ویلے تیری ماں دی ایک ہائے نکلی، تیرے جنم دے ویلے تیری ماں دا ایک ٹھنڈا ہوکا نکلے آئے، حالے اس ٹھنڈے ہوکے دا مول نہیں مڑیا، اس ٹھنڈے ہوکے دا بھی او جڑی تیری ماں نے تیرے جنم تے ہائے کی تھی، آلے تے او دا مول نہیں تریا۔ کیڑے حق دیاں گلنا پوچھنے کہ میں ماں دا حق دے چھنے؟ ماں دی ہستی کوئی اتنی معمولی نہیں ہے۔ میں اکثر کیا کرنا، ساری دنیا تو بہادر میرا نبی، ساری دنیا تو دلیر میرا نبی، ساری دنیا تو مضبوط اصحاب والا میرا نبی، اتنا بہادر تے دلیر ہے جدو نگ دیا ٹپ دیا بستی ابوا تو گزر دے، امی آمنہ دی ٹیری نظر آن دی، اتنا بہادر نبی بھی روڑ لگ جاندہ سی، رو پہندے میرے نبی، ماں دی قبر ویکھ کے رون دے رہن دے، سوچ دیتے ہون گے نا، آج ماں آمنہ دنیا تے ہوں دی، ویکھ دی میرے پتر محمد نو اللہ نے کنے پاگ لائے، پوری دنیا تے میرے شہزادے محمدی اللہ تمہیں پا دیتی۔ اللہ اکبر اللہ۔ سعودیہ ایک دفعہ میری تقریر سی یمبو شہر اندر، یمبو مکہ مکرمہ تو کوئی 400 کلومیٹر، راستے اندر میں ساتھی نو کیا ڈرائیور نو ہے یار کوئی تاریخی مقام آئے تو میں نے دسی، انہوں نے کہا قاری صاحب روڈ تو 30 کلومیٹر سیر تے جانا پائے گا، بستی ابوائے نبی پاک دی امی آمنہ دی قبرے میدان بدرے، میں کہا یار تقریر تے عشاء تو بعد ہے، میں نبی پاک دی امی دی قبر بھی ویکھنی ہے، میں میدان بدر بھی جانا۔ مالک لے گیا، حضرات اے دین دیا برکتاں، قرآن دیا برکتاں، میرا مولا اوتھے اوتھے لے گیا جتے ساڑھے خیالات بھی نہیں جا سکتے۔ 1996 اندر بیت اللہ چ بیٹھے مولانا منظور صاحب تے میں تے انج کر کے نا پرانی گل، مولوی صاحب انج بیٹھے تے خانے کعبے وال ویکھی جان، بابے بلال دی گل، میں کول بیٹھا تے میں ویکھ لایا، میں کہا مولوی صاحب ادھر ہی ویکھی جاندے، کوئی ساڈے نال بھی نمبر ملاؤ، کوئی ادھر بھی گل کرو۔ میں کہا کوئی ساڑھے نال بھی نمبر ملاؤ، یقین کرو مولانا منظور صاحب کہنے لگے قاری صاحب سوچن دیا یہ قرآن دی نوکری نہ کیتی ہوں دی سانو ایتھے کنے آن دینا سی، قرآن دی نوکری نہ کیتی ہوں دی سانو ایتھے کنے آن دینا سی۔ ویران زندگی تھی میں خاک چانتا تھا، ویران زندگی تھی میں خاک چانتا تھا، مولا تیرے قرآن سے پہلے مجھے کون جانتا تھا۔ سنیے، نوکر بن جاؤ ماپیاں دے، خادم بن جاؤ ماپیاں دے، اللہ ذوالجلال تانوں اللہ تانوں عزتاں دے تاج عطا کر دے گا۔ سنیے ذرا، جناب عبداللہ بن عمر نے فرمایا کیڑے حق دیاں گلاں کرنا ہے، جس ویلے تیری ماں نے تینوں جڑیا سی، جیڑا ٹھنڈا ہوکا تے ٹھنڈا ہا پریا ہائے کیا سینہ، حالے اوس ایک جملے دا مول نہیں مڑیا، اللہ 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 سوچی بھی نہ میں ماں دا حق ادا کر چھڑے آئے۔ اسے بات میں ایک جملہ پیار دا کہنا چاہنا کہ عظمتاں کی سناوا ماں دیا، جنہاں نے ماں دا پیتا ہے کھول کے کہو سبحان اللہ۔ چپ روے جڑا فیڈر تے پڑیا چپ روے، اوے عظمتاں کی سناوا ماں دیا، اوے تار دندیاں نے دعاواں ماں دیا، اوے تار دندیاں جے تار دندیاں جے دعاواں
ماں دیاں یار جدو کر جائے گا جوانا کر جائے گا چلو اج تے ماں ستی ہوئے گی یا جلسہ سنائی ہوئے گی اللہ اللہ اے جملہ یاد کر لے جملہ یاد کر لے اپنے گھر دے آنگن اندر تردا پھردا کہیں راتی کاری خالد کہہ رہا سی عظمتاں کی سناوا ماں دیاں تار دندیاں نے دعاواں تے ماں بھی سن کے راضی ہوئے گی اللہ کرے انج دے جلسے ہوندے رہن ساڈے پتر ماپیاں دی خدمت کردے رہن ساڈے بچے نیک ہو جان ماں باپ دے تابعدار بن جان ماپیاں دے خدمت گزار بن جان اللہ اللہ توجہ میرے ول فرماؤ لال پیارا جب تائی کار نہیں آ جاوندا لال پیارا جب تائی کر نہیں آ جاوندا رین بوئے تے نگاواں ماں دیاں رین بوئے تے نگاواں ماں دیاں رین بوئے تے اے دسو بھی مینوں آخری باری بلایا جے کہ پھر بھی بلانا ہے تے سارا کچھ آج ہی سن لینا ہے تے میں پھر آ جاؤں گا حضرات گرام جدو میں پچھلی تقریر کر کے گیا سا بڑا اوکھا کر پہنچا سا ادوں دا مینوں 649 یاد حضرات گرامی توجہ فرماؤ توجہ ایک پٹرول مک گیا ایک دھند بڑی تے اسی ایڈے رات تنگ ہوئے اللہ اللہ کر کے پتوں کی پہنچے تے دعا کرو اللہ تواڈے پنڈ نو آباد رکھے شاد رکھے تواڈے پنڈ دی ایک تقریر میری پہلی جدو عمر دراز نے بلایا سی نا سیرت یوسف علیہ السلام نیٹ تے بڑی چلتی لوگ پوچھتے ہیں وہ کتھوں دی ہے وہ کتھے 49 چک کے حضرات گرامی گل بڑی پیار والی رو پے پیارے نبی محمد مصطفیٰ رو پے پیارے نبی محمد مصطفیٰ یاد جد آیا جدائیاں ماں دیاں او یاد جد آیا میرے پاک نبی سفر کر رہے نے چل دیا بوا بستی آئی آپ دے صحابہ بھی نال نے آپ نے فرمایا سنگیو رک جاؤ اے میرے پروانے رک جاؤ اللہ صحابہ رک گئے نبی پاک دی امی آمنہ دی جتھے قبر ہے نا اس پنڈ دا نا ابوا ریکستانی علاقہ ریتلا علاقہ ریت دے ٹیلے ریت دے سہرا اللہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم روڈ تو ذرا ہٹ کے ایک ریت دا ٹیلہ اچھی جگہ پہاڑی نوائے آپ اتے چلے گئے اتھے جا کے نبی پاک زارو کتاروں پہ بیان کرنے والا بیان کر دائے فبکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وابکا من حولہ آپ اتنے دردنار ہوئے اتنے غمنار ہوئے آپ دے صحابہ بھی روڑ لگ پہ جدو نبی پاک نے کھیاں صاحب کی دیا آنسو مبارک صاحب کیتے ایک پروانہ پوچھتا سونے ہو ایک کیڑا پیار والا جی ستا ہے ایک کیڑی محبت والی ہستی ستی ہے ایک کیڑا پیار والا جی ستا ہے جی دیا یادہ نے جناب اتنا روایا ہے آپ دی پھر آواز پر آئی اکھیاں پھر دوبارہ ڈبڈوان لگ پیا آپ نے فرمایا یہ 6 سال دا چھوڑ کے جان والی میری امی آمنہ ستی ہے پھر نبی پاک نے ساری گل سنائی میری ماں میں مدینے میرے ابا جی دی قبر تھے لگئی اوتھے سی کئی دیاڑے رہے اللہ پھر آئے تے مکے جا رہے ساں ایتھے جا کے میری امی نو بخار ہو گیا بخار بڑھتا گیا مرض بڑھتا گیا جو دعا کی آخرو ویلا آ گیا جڑا سب تے آن والا ہے آخرو ویلا آ گیا جڑا سب تے آن والا اللہ آخرو ویلا آ گیا جڑا سب تے آن والا ہے دھیان کر لو اللہ میرے پاک نبی نے فرمایا سلاست لا يدخلون الجنہ 3 قسم دے بندیاں دا جنت داخلہ بند 3 قسم دے بندے جنت نہیں جان گے اللہ سونے کیڑے 3 قسم دے بد نصیب آپ نے فرمایا سب تو پہلا
اللہ کلی والدی ماں باپ دا نافرمان نہیں جائے گا نہیں جائے گا اللہ واللہ اللہ ودیوس بے غیرت بندہ جیدہ حیا مر گیا ہے جیدی غیرت مر گئی ہے جیدی پہن بیٹی ننگے چہرے بازاراں پھرے جیدی بیوی ننگے چہرے بازاراں پھرے جیدی غیرت مر گئی جیدہ حیا مر گیا جیدی پہن جیدی بیٹی بیوی ویاواں تے نچدی پھردی ہے ایدا حیا مر گیا ہے جیڑی براتیاں تے پھول پئی سڑدی ہے موویاں بنوا رہی ہے ہائے اللہ میری توبہ آپ نے فرمایا جیدی غیرت مر گئی جیدہ حیا مر گیا او دیوس کدے جنت نہیں جائے گا اور تیسرا نبی پاک نے فرمایا والرجیلہ ہو کے عورت مرد بڑھندیاں کوشاں کرے مردہ دی مشابت کرے اے عورت بھی کدے جنت نہیں جائے گی اے حدیث نبی پاک دی حضرات قدر کرنی اپنے ماپیاں دی گل کر رہا سا جواناں نال ہن جوانوں میرے ول دھیان کر لو اپنے کناں دے دروازے میرے ول کرو ذرا میں گل کوئی سمجھانا چاہ رہا کریمان نساواں دا کریمان نساواں دا 49 والے جڑا والے کریمان نساواں دا میں کی کیا ہے کریمان نہ ہلے نہیں آلے ہلے نہیں کریمان نساواں دا پہلا حق دین دائی پھر حق پیو ماواں دا پہلا حق دین دائی پھر حق پیو ماواں دا کریمان نساواں دا کریمان نساواں دا پہلا حق دین دائی پھر حق پیو ماواں دا اللہ واللہ اللہ تہان میرے ول کر ذرا کدی خدمت چھوڑی نا میں کی کیا ہے او کدی خدمت چھوڑی نا او پرائیاں تیاں نو 2,000 دے ایزی لوڈ پیجن والے میں گل ماپیاں دی کر رہا کدی خدمت چھوڑی نا او کدی خدمت چھوڑی نا ماں باپ نو رنج کر کے بیڑی بختہ دی روڑی نا ماپیاں نو ناراض کر کے بیڑی بختہ دی بوڑی نا او کریمان نساواں دا پہلا حق دین دائی پھر حق پیو ماواں دا جملہ بڑے پیار والا باقی سب افسانے نے او یاریاں والے دوستیاں والے اللہ واللہ اللہ ادھر ادھر کالا ملان والے اے باقی سب افسانے نے اے باقی سب افسانے نے اے باقی سب افسانے نے ماں پیو اس دھرتی تے انمول خزانے نے ماں پیو اس دھرتی تے انمول خزانے نے سارے مل کے کہہ دیو ماں پیو اس دھرتی تے ڈاکٹر بلال جی نے مسجدی جگہ دیتی ہے اللہ والدین تے رحمتاں فرمائے اولی آمین کو حضرات توجہ میرے ول فرماؤ توجہ میرے ول فرماؤ ذرا باقی سب افسانے نے ماں پیو اس دھرتی تے انمول خزانے نے کریمان نساواں دا کریمان نساواں دا اللہ واللہ اللہ پہلا حق دین دائی پھر حق پیو ماواں دا ایک جملہ بڑے پیار والا تیرے سینے ٹھنڈ پہ جائے بڑا شان پیو ماواں دا اس واسطے نہیں کہ قاری خالد بیان کر رہا ہے اس واسطے کہ اللہ دا قرآن بیان کر دائے میرے نبی دا فرمان بیان کر دائے بڑا شان پیو ماواں دا اور بڑا شان پیو ماواں دا ماں پیو دے ہندیاں کی اور ڈر تتیاں ہواواں دا
मां प्यो दे हुंदियां की डर ततियां हवावां दा करी मान लसावां दा दिल सोच के डर जावे दिल सोच के डर जावे मां प्यो दे मरन कोलों बंदा पहले च मर जावे मां दा जनाजा ना वेखना पवे हजरात एक दर्दी गल कीती है ना मौत ने ते जदों आने उदों ही आने ओ चावे बुलाण वाला चावे ते पोते नूं पहले बुला लवे दादे नूं बाद अंदर बुला लवे मर्जियां मेरे रब्बे करीम दियां ने ओ चावे ते पुत्र नूं पहले बुला लवे बाप नूं बाद अंदर बुला लवे मर्जियां मेरे अल्लाह दियां ओ चावे ते पोते नूं पहले बुला लवे दादी नूं बाद अंदर बुलाए मर्जियां मेरे अल्लाह दियां ने अल्लाह अल्लाह हर वेले तैयार रहा घर मौत वास्ते मुसलमाना जिहड़ी बात मैं करना चाह रहा आज कदर करोगे कल तुहाडी औलाद तुहाडी कदर करेगी आज कदर करोगे कल तुहाडी औलाद दिल दिमाग हाजिर जे होना पहले तरह झटका तो नहीं लगेगा एक बंदा उन्होंने अल्लाह ने पुत्र दिता ते बाप उदा बुढ़ा हो गया बाप उदा बाप बुढ़ा हो गया लो जी उन्हें घर च बर्तन रखे ने चिब्बा जिहा गिलास टुटी जी कौली मैला जिहा पौना ते पुरानी जी छाबी कितनी चीज़ां हो गई ये रोटी किनू देंदा है अब्बा जी ते बेगम डिनर सेट डाइनिंग टेबल बेडरूम है उधर पुत्र शहजादा बैठा है इधर आप बैठा है इधर बेगम बैठी है ए सलाद पिया है ए रायता पिया है ए स्वीट डिश ए फ्रूट डिश पई है ए फलान डिश पई है ते टूटी जी चिब्बी जी कौली ते मैल दा मारिया पौना ते पैड़ा जा गिलास ये खाना दे के पुत्र नूं कहंदा जा दादा अबू नूं दे के आ गल समझ आ रही सारे नूं आ रही जे हुण ना आई तो फिर क़यामत तो पहले नहीं आनी जे हुण ना आई फिर क़यामत तो पहले नहीं मैं टाइम पास कर नहीं आया मैं जवानों तुहाडे दरवाज़िਆਂ ते दस्तक दे के तुहानू झंझोल के मापियां दे पैरां च बिठाण आया असां आप खिदमतां कीतियां ने अलहमदुलिल्लाह अल्लाह दा शुक्र है अल्लाह दा शुक्र है दुआवां लईयां ने मां कोलों दुआवां लईयां ने बाप कोलों बैतुल्लाह च जाके दुआवां लईयां ने जो मैं अपनी मां नूं लैके गया ना सारी दुनिया अपने वास्ते दुआवां कर दी मेरी मां मेरे वास्ते दुआ कर ला मेरा पुत्र ले आई मेरे पुत्र नूं बुलाई रखी कारी खालिद ना मुरब्बियां दा मालिक ना किलियां दा मालिक अल्हम्दुलिल्लाह मेरे मौला ने मैनूं 21 वारी अल्लाह दे अपने घर बुलाया कोई किले नहीं कोई मुरब्बे नहीं कोई कारखाना नहीं कोई फैक्ट्री नहीं वीरान जिंदगी थी मैं खाक छानता था तेरे कुरान से पहले मौला मुझे कौन जानता था मदीने अंदर अल्लाह ने तकरीरां दा मौका दिता मक्का पाक अंदर अल्लाह ने बयान दा मौका दिता लो दुआवां अपने मापियों तो लो अज मां रोंदी है पुत्र मैनू तंग करदा है बाप रोंदा है पुत्र ने मेरा जीना हराम किया है ऐसे पुत्र नू चाहिए किसी गंदे गटर च डुब के मर जाए जिदे कोलों दी मां तंग है जिदे कोलों दा बाप तंग लो अज तुहानू एक गुर दी गल दस जावां याद रखना बाप पहली गल तो कि बाप नू जिंदगी च जायदाद तकसीम नहीं करनी चाहिए बाप नू अपनी जिंदगी विच जायदाद तकसीम सारे बोलो जे करनी है तो जिन्नी जिन्नी पुत्रां नू देवे ओनी धीआं नू भी देवे पुत्रां नू किला किला आया है तो धीआं नू भी है नहीं है कि पुत्र किला लै जाए बेटी नू दुहाड़ा मिलेगा है नहीं है ये मसला उदों होएगा जदों विरासत बनेगी बंदा फौत होएगा हजरात ते जे उन्हें तकसीम करना है अपनी जिंदगी विच तो जो है लो बराबर बराबर दे रहे हैं एक वेर गया नहीं आ जड़ा न्याई वाला किला है ना ये महंगा विकना मैनू दे अब्बा दा पुत्र जड़ी मैं वंड कर दी है ना मेरी वंड नू कबूल नहीं नहीं तू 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 वंड कर दी तू को अरशा तो आया है प्यो होएगा ते घर होएगा जाए बद दिमागा तेरे दिमाग ने कम ही नहीं किया सुन लो मां बाप जे कह न पुत्र
تو ساڑی ہر گل منی ہے جا بچے اسی تیرے تے بڑے خوش ہاں تیرے تے بڑے خوش ہاں تیرے تے بڑے اللہ دی قسمیں تینوں کٹ قیمت والی شے وی لب گئی قبول کر لے جڑی دولت اللہ تینوں دے چھڑی دی تے مثال ہی کو نہیں تیرا ابا تیرے تے خوش جا رہے ہے تیری امی تیرے تے خوش جا رہی باپ راضی جا رہے ہیں ماں راضی جا رہی ہے بڑی وڈی سعادت سے لو جی جا پتر دادا بنو روٹی دے کے انہیں سویرے بھی جانا شامی بھی جانا سویرے بھی جانا شامی ابے نے روٹی کتھے بہ کے کھانی پتہ ہے ڈائننگ ٹیبل تے بیڈ روم چ او جتھے بکری بنی ہوندی ہے یہ چوکیدار بٹھایا ہے جیڑی کل آئی ہے وہ گھر دی مالک ہے تے جن نے ہڈ روڑ کے اتھے تک پہنچایا ہے انہوں بیچارے نوں بو اگے بٹھایا ہے جویں چوکیدار بیٹھا اے باپ دی قدر کیتی لو جناب ایک دن ابا فوت ہو گیا انہیں بسترا کٹھا کر کے دیوار نہ لا کے اتھے پھوڑی بچھا دیتی فاتحہ خانی والے تے وہ اللہ دا حکم کہنے والے تے او جڑے ابے دے بھانڈے سن نا گلاس کولی چھابا پونا او بسترے دے وچ 3 دن گزرے او بچہ جڑا روٹی لے آندا سی نا انہیں وہ بھانڈے کڈے کولی گلاس پونا چھابا انہیں رکھ کے نا شیشے والی الماری چ رکھا جتھے دوسرے ڈنر سیٹ پہ او دی نظر اوئے اور یہ کس نے رکھے پاپا میں نے رکھے کیوں رکھے پاپا دادا ابو تو دنیا سے چلے گئے تو جب میں بڑا ہوں گا میرے بچے ہوں گے آپ اس وقت دادا ابو ہوں گے نا تو پھر میں اپنے بچوں کو دیا کروں گا جاؤ دادا ابو کو روٹی دے کے پاپا میں نے آپ کے لیے رکھے ہیں اے بابے بچے نے بدلہ نہیں لیا بچے نے کسے پڑھایا نہیں بچے نے کسے سکھایا بچے دا ذہن بن گئے کہ جڑے بڑھے ہوندے نے انہاں دے بھانڈے ایہو جے ہوندے نے جڑے بڑھے ہو جان انہاں دے بھانڈے پاپا جب آپ بوڑھے ہو جائیں گے نا تو میرے بچے ہوں گے میں اپنے بچوں کو روٹی ڈال کے دیا کروں گا جاؤ کس کو دے کے آؤ تو یہ آپ کے لیے میں نے رکھے ہیں پھر وہ دی دماغ نے کم کیتا میں ہون تک کی چوڑا ماردا رہا میں اپنے باپ نو نال بٹھا کے کھواندا میں برکیاں توڑ کے ابے دے منہ چ پاندا میں کیلے چھل کے ابا جی نو پیش کردا میں سیب چھل کے کٹ کے اپنے والد گرامی نو پیش کردا ابا جی لو سیب کھاؤ لو کیلا کھاؤ ابا جی میں تواڈے واسطے جاپانی پھڑ لے بڑا نرم جے حضرات تیرے باپ دا دل خوش ہو جاندا دعاواں دے کے تیرے کول جاندا او آج میرے ملک پاکستان کا المیہ ہے باپ نو 10 روپیے دین واسطے تیار نہیں 150 دین واسطے تیار نہیں کیلا سے فروٹ بڑی دور دی گل ہے تے جدو ابا مر گیا ہے جڑاں والے دی ساری منڈی دا فروٹ لے آ کے کٹ کے برادری نو کھوائی جاندا ہے جی ابا بخشانا ہے ہائے اللہ میری توبہ او جنوں کھوانا سی او ترسدا ٹر گیا ہے ہن برادری نو فروٹ کھوان لیا ہے ہن برادری دے پیٹ بھرن لیا ہے کریمان لساواں دا کریمان لساواں دا پہلا حق دین دئی پھر حق پیو ماواں دا اللہ اللہ حضرات جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں اللہ اکبر کبیرہ میرے پاک نبی جناب محمد الرسول اللہ یار کہہ دو صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا جڑا بندہ ماپیاں دی خدمت کرے گا ماں باپ دی عزت کرے گا ماں باپ دا ادب کرے گا ماپیاں نال نیکی کرے گا اللہ پاک انہوں 2 فائدے عطا فرمائے گا ایک تے فائدہ اللہ دے گا اللہ دی روزی اندر برکت فرمائے گا اور دوسرا اللہ پاک دی عمر اندر بھی برکت فرمائے گا اللہ دی روزی اندر بھی برکت فرمائے گا اللہ دی عمر اندر بھی برکت فرمائے گا آخری گل دھیان نال سن لو حضرت اے دے ساتھیاں دیا جڑے بابے نے بہت زور بابا سعید ہے بابا جی لیاقت ہاں بابا جی لیاقت اللہ بابے لیاقت نو اور عزت شانہ دے اللہ بابے نو جوان کر دے انہوں نے خواہش کی تھی کہ میرے بیٹے دی شادی سے جلسہ کرواؤں گا انہوں نے بھی ماشاءاللہ تعمیر کیتا ہے کنہ دے بیٹے بابا جی لیاقت دے بھتیجے دی اچھا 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 بھائی سیف کسائی انہوں جڑے ٹر گئے نے سیف کسائی صاحب دے نے بیٹا انہوں دا بیٹا اللہ تعالیٰ جڑے چلے گئے اللہ قبرہ روشن کرے جڑے زندہ نے اللہ زندگی چ برکتاں کرے اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے تسی ماشاءاللہ بڑی دیر تو بیٹھ کے سنے میرے بھائی شیر محمد واسطے یہ دعا کرنا انہاں دی کو الجھنے اللہ دور کر دے کیونکہ میرا تے انہاں نال دلی تعلق ہے بڑا پرانا تعلق ہے گھریلو تعلق ہے
انہاں دے بچے بھی الحمدللہ میرے تابعدار نے، اللہ تعالیٰ انہاں دی اولاد دے بھی نصیب اچھے بنائے، انہاں دی ایک مشکل ہے اللہ تعالیٰ انہوں آسان کر دے۔ تو سارے نے بڑی محنت کیتی ہے، محبت کیتی ہے، پیار کیتا ہے، اللہ پاک نبی پاک دا ساتھ نصیب کرے، سرکار دے خوشبودار ہتھوں چ حوض کوثر نصیب کرے انشاءاللہ۔ پھر زندگی نے وفا کیتی، پھر انشاءاللہ رب رسول دی گلاں سناواں گے۔ بس دعا کرو اللہ اپنی دھرتی تے زندہ رکھے اور دین دا پرچار کرنے والا رکھے، فقیران نہ آئے، صدا کر چلے، خوش رہو 649 والو، ہم مسافر ہیں دعا کر چلے۔